مان متیے روپ گمان بھریے۔ اٹھ کھیلیے چھیل چھبیلیے، او نی عاشق بھور فقیر تے نانگ کالے۔ او باجھ منتراں مول نہ اکیلیے نی۔ ایہہ جوبن ٹھگ بازار دا ٹونے ہار ایہہ رنگ رنگیلیے نی۔ او تیرے پلنگ، او تیرے پلنگ دا رنگ نہ روپ گھٹیا۔ تے نہ کر شودیاں نال بخیلیے نی۔ مطلب۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ سن جناب شوکت علی صاحب۔ تے میں گزارش کراں گا دو شعراں واسطے خلیل احمد صاحب بھمبے توں تشریف لیائے نیں۔ میں اصل وچ ایہہ ساڈے ذرا تھوڑے جیہے ماٹھے نیں، عرفان انصاری صاحب دا فائدہ اٹھاندے ہویاں میں چاہنا کہ ایہناں نوں وی اسی سن لئیے۔ تے بڑی مہربانی سارے دوستاں دی، جی لا کے سندے پئے او۔ جناب خلیل احمد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پڑھ پڑھ عالم فاضل ہویو، کدے اپنے آپ نوں پڑھیا ای نہیں۔ جا جا وڑنا مندر مسیتاں، کدی من اپنے وچ وڑیا ای نہیں۔ ایویں روز شیطان نال لڑنا اے، کدی نفس اپنے نال لڑیا ای نہیں۔ بلھے شاہ آسمانی اڈدیاں پھڑنا اے، جیہڑا کر بیٹھا اوہنوں پھڑیا ای نہیں۔ جیہڑا کر بیٹھا اوہنوں پھڑیا ای نہیں۔ رب رب کردے بڈھے ہوئے ای ملاں پنڈت سارے۔ رب دا کھوج کھرا نہ لبھا۔ وجدے کر کر ہارے۔ رب تے تیرے اندر وسدا اے تے وچ قرآن اشارے۔ بلھے شاہ، رب اوہنوں ملدا جیہڑا یار توں تن من وارے، جیہڑا یار توں تن من وارے۔ توں وار دے ہر شے یار اپنے توں، جے جتنی عشق دی بازی۔ یار دے ناں دی نیت تے کھلو جا، تینوں آکھن عشق نمازی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ سن جناب خلیل احمد صاحب۔ تے میں ہن بلا تاخیر